بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. تو جیندے آندے دکھ ونڈیا کر، پچھو نہیں ہسنا تصویراں نے. تو جیندے آندے دکھ ونڈیا کر، پچھو نہیں ہسنا تصویراں نے. تدبیراں دے چارے ادو نہیں چل دے، جدو تیر وجن تقدیراں دے. جدو ساواں دی ڈوری ٹوٹ جانی، جدو ساواں دی ڈوری ٹوٹ جانی، پھر اس زندگی دی کہانی مک جانی. تیرا سب کچھ یہ تھے رہ جانا، نہیں کام آنا جاگیراں نے. تو جیندیاں دے دکھ ونڈیا کر، پچھو نہیں ہسنا تصویراں نے. تو رو رو خاک نو چھانے گا، کلا بہ کے جام نارے گا. نہ مڑ کے یارا آمنا نہیں، نہ مڑ کے ویرا آمنا نہیں. ان موت دیاں راگھیراں نے. تو جیندیاں دے دکھ ونڈیا کر، پچھو نہیں ہسنا تصویراں نے. باپ سراں دے تاجل گھن دے، تے ویر مرن کڈ خالی. ماواں باج محمد بخشا، اتے کون کرے رکھوالی. بائی بائیان دے دردی گھن دے، بائی بائیان دے دردی گھن دے.
ہتے بائی بائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں شام پئی تے میاں دیگر ویلا شام پئی تے میاں دیگر ویلا تے پنچھی گرانوں آئے او نہیں آئے پھر محمد جڑے موت نے اپنے کول بلائے تو جیندیاں دے دکھ بنڈیا کر پچھو نہیں ہسنا تصویرانے تدبیرہ دے چارے ادو نہیں چل دے جدو تیر بجن تقدیران دے ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام دی ذات اقدس واسطے اور انگنت لا تعداد بے شمار درود و سلام کائنات دے امام الانبیاء محبوب کبریاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص ہے۔ ماہ ذوالحج دا مہینہ اپنے اختتام دی طرف رواں دواں ہے۔ ماہ ذوالحج دے مبارک مہینے دے اندر اللہ پاک نے بڑیاں بڑیاں عبادات رکھیاں نے۔ اس مہینے دے اندر کتے حضرت ابراہیم علیہ السلام دی سنت نو زندہ کیتا جاندہ ہے، کتے اللہ پاک دیاں حمدہ ثناواں تسبیحات دی شکل دے اندر، تحلیلات دی شکل دے اندر، کبریائی بڑائی دی شکل دے اندر بیان کیتیاں جاندیاں نے۔ اسی طرح اسے مبارک مہینے دے اندر ہم زلف علی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دہر داماد خلیفہ سوم حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ، حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی شہادت دا واقعہ پیش آیا۔ ذوالحج دی مہینے دی 18 تاریخ نو آپ دنیا فانی تو کوچ کر کے چلے گئے۔ حضرت سیدنا عثمان دا نام عثمان ہے اور انہ دے والد دا نام عفان ہے۔ انہ دی والدہ دا نام اردہ بنت قریظ ہے۔ حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی ولادت دے بارے بڑے زیادہ مفسرین دا اختلاف ہے، لیکن زیادہ راجع بات اے ملدی ہے کہ آپ واقعہ فیل تو 7 سال بعد دنیا تے تشریف لے کر کے آئے، آپ دی پیدائش مبارک ہوئی۔ اسی طرح حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی ولادت دے نال نال انہ دے قبول اسلام دے اندر بھی اختلاف زیادہ پایا جاندہ ہے کہ ایک اس تاریخ نو مسلمان ہوئے، لیکن ایک واقعہ ہے بڑا مشہور و معروف ملد ہے
کہ یہ تجارتی سفر دے اتے اپنے قافلے دے نال کتے گئے ہوئے سن۔ پچھوں انہوں نے اطلاع ملی کہ مکے دے اندر محمد بن عبداللہ نے نبوت دا دعویٰ کیتا ہے، نبی ہون دا دعویٰ کیتا ہے۔ اے واپس آئے، انہوں نے آ کر کے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال گفتگو کی تھی۔ یہ گفتگو اتنی تسلی بخش ہوئی کہ دونوں شیخین نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول چلے گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت سیدنا عثمان نو کلمہ پڑھایا تے مسلمان کر لیا، اپنا مرید بنا لیا۔ حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ تو مروی روایات تقریباً 146 مل دیا نے۔ صحیح البخاری دے اندر حضرت عثمان تو مروی روایات دی تعداد 8 ہے، اور صحیح مسلم دے اندر مروی روایات دی تعداد 5 ہے، اور باقی مختلف احادیث دیاں کتاباں دے اندر انہاں تو مروی روایات مل دیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت عثمان دی فضیلت دے اندر 20 تو 25 مرتبہ فرمایا، یعنی کہ حضرت عثمان دی فضیلت دے بارے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو 20 تو 25 احادیث مبارکہ مل دیاں نے، اور قرآن مجید دے اندر تقریباً 750 مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی دا تذکرہ مل دے۔ میں تو احباب دے سامنے چند آیتاں تے اونا دا ترجمہ، اونا دی تشریح کر کے اپنی بات نو مقاماں گا۔ اللہ پاک دے کولوں دعا ہے کہ مالک ارض و سما حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سبنا نو میرے سمیت سنا کے صحیح معنی دے نال عمل کرن دی وی توفیق عطا فرمائے۔ اللہ پاک دا قرآن پاک مقدس مطہر کلام دا 26واں سپارہ، 26ویں سپارے دی سورت 3 جدا نام الفتحہ ہے۔ اللہ پاک نے فرمایا، لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا۔ اللہ پاک نے فرمایا، لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، البتہ تحقیق میں اونا مومنہ تے راضی ہو گیا۔ کیڑے مومنہ تے اللہ پاک راضی ہوئے نے؟ اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ، جنہاں نے درخت دے تھلے کھڑیا ہو کر کے بیعت کی تھی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہاتھ مبارک تے۔ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ، اللہ پاک فرما رہے نے میں جان لیا انہاں دے دلانوں، انہاں دے دلان دے اندر جھیڑیاں گلاں باتاں نے میں جانیاں، میں جانڑ والا سینے دیاں گلاں باتاں نو۔ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ، میں انہاں تے سکونت نازل کر دیتی، اطمینان نازل کر دیتا انہاں دے دلان دے ہوتے۔ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا، اور ان قریب سے انہوں فتح عطا کر دیا گے، بڑی شاندار بڑی جاندار فتح ہوئے گی۔
یہ آیت مبارکہ کدو نازل ہوئی ہے؟ کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ویکھیا خواب دے اندر۔ کائنات دے امام نے فرمایا میں خواب دے اندر ویکھنا پیا کہ خانہ کعبہ دا طواف کرنا، صفا تے مروہ دی سعی کرنا، میں تے میرے ساتھی میرے صحابہ کرام بھی میرے نال موجود نے۔ تے کائنات دے امام نے رخت سفر بنیا پھر مکے وال۔ رستے دے اندر صلح حدیبیہ دا موقع آیا، مقام آیا نہ جدوں کائنات دے امام نے درخت دے تھلے پڑاؤ کیتا، صحابہ کرام نہ گلا باتاں شروع ہو گئیاں۔ اے میرے پیارے صحابہ کرام جی، جاؤ نہ کوئی تواڈے وچوں جائے مکے دے اندر دس کر کے آئے مکے والیاں اسی اللہ تعالیٰ دے گھر دا عمرہ کرن واسطے آئے ہاں، اسی خانہ کعبہ دا طواف کرانگے، صفا تے مروہ دی سعی کرانگے۔ معاملہ تے باندیاں ای تے پایا نام کہ حضرت ابو بکر نو بھیجیا جائے۔ حضرت ابو بکر تو بعد حضرت عمر فاروق دا نام آیا۔ حضرت عمر فاروق تو بعد خلیفہ سوم حضرت سیدنا عثمان غنی دا نام آیا۔ متفقہ فیصلہ اے ہویا کہ حضرت عثمان غنی نو بھیجیا جائے۔ چلے گئے مکے دے اندر، کافران دے سرداراں نہ جا کے گلاں باتاں کیتیاں نے، تے کافران دے سردار کہن لگے نے عثمان ساڑھے تیرے نال تعلقات بڑے نے، تو تجارتی بندہ بھی ہے بھی بڑی دولت والا، اسی تینوں کلے نو اجازت دے دینے کلہ ہی طواف کرنا، کلہ ہی صفا مروہ دی سعی کر۔ حضرت عثمان بن عفان نے فرمایا نہیں میں کلہ نہیں کرانگا، میں طواف کرانگا تے کائنات دے امام دے نال ہی کرانگا۔ میں خانہ کعبہ دے اندر صفا مروہ دی سعی کرانگا، زمزم دا پانی پیانگا، نفل و نوافل دا اہتمام ہوئے گا تے نبی پاک دے نال ہی ہوئے گا نام۔ حضرت عثمان حل مکے دے اندر کسی نے گل پہنچا دیتی، نبی پاک تک خبر پہنچی ہے کہ مکے والیاں نے حضرت عثمان نو شہید کر دیتا ہے۔ کائنات دے امام نے صحابہ کرام نہ مشورہ کیتا کی کرنا چاہیے جے اسی مکے جاواں گے، اگر اے گل سچ ہوئی تے اسی حضرت عثمان دی شہادت دا بدلہ لے کے واپس جانے۔ پہلے اسی لڑن دے ارادے دے نال نہیں آئے، اسی عمرے دے ارادے دے نال آئے سام، لیکن اگر نبی پاک دے دوہرے دماد نو شہید کر دیتا گیا، اسی انج نہیں ہو جانا، اسی جاواں گے تے بدلہ لے کے جانے شہادت دا۔ کائنات دے امام نے بیعت لین واسطے اپنا ہاتھ بلند کیتا تے اگے کیتا نام، 1400 صحابہ نے بیعت کیتی نبی پاک دے ہاتھ دے اتے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں 1400 صحابہ نے بیعت کیتی تے کائنات دے امام نے اپنا ہاتھ دوسرا انجتے رکھ دیتے۔ کائنات دے امام نے فرمایا اے تھلے والا میرا ہاتھ تے اے عثمان دا ہاتھ ہے، اے عثمان والوں بھی بیعت ہوئی ہے نام، واہ عثمان تیری عظمت تو صدقے تے قربان جائیے۔ آج دا کافر تینوں خلیفہ سوم نہیں ماندہ، نہیں ماندہ نام نے آپے جہنم چ سڑے گا، نہیں ماندہ نام نے آپے جہنم دیاں وادیاں دا بالن بن جائے گا۔ حضرت عثمان تے اونے جنہ دا حیات نوری فرشتے بھی کر دینے۔ کائنات دے امام نے جدو اتنی گال فرمائی، اللہ پاک نے قرآن مجید نازل کر دیتا، لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ فرمایا میرے محبوب پیغمبر
تساں بیعت کرائی صحابہ کرام دے کولوں اپنا ہاتھ اوتے رکھ دیتا ہے نام 1400 صحابہ دی بیعت ہو گئی تواڈے ہاتھ دی بھی بیعت ہو گئی تے اینا ساریاں دے اوتے میں اللہ تعالیٰ نے اپنا ہاتھ رکھ دیتا ہے۔ حضرت عثمان دی شہادت دا بدلہ لینا ہلے خبر چلی شہید نہیں ہوئے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیعت لے لی تے اللہ پاک نے فرمایا ید اللہ فوق ایدیہم تے میں اپنا ہاتھ اتے رکھ دیتا۔ اللہ پاک نے کتنا شان دے دیتا ہے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی اے ہے وفاداری کائنات دے امام دے نال اللہ والا بولیا تے کی آندہ ہے بڑی پیاری ترجمانی کی تی آندہ ہے رتبہ خدا ودایا عثمان باخیاں دا رتبہ خدا ودایا عثمان باخیاں دا عرش بریت چرچا عرش بریت چرچا سخیان دے پیشوا دا رتبہ خدا ودایا عثمان باخیاں دا سرکار جی نغوسن حضرت عثمان دیاں گلاں مکے والیاں سرکار جی نغوسن نام نے طواف کر سام سرکار نال جی سام سرکار نال مر سام سرکار جی نغوسن نام نے طواف کر سام سرکار نال جیساں سرکار نال مرساں عثمان دے دل دے اندر عثمان دے دل دے اندر کتنا قدر مصطفیٰ دا عرش بریت چرچا چرچا سخیان دے پیشوا دا حضرت عثمان دی بیعت لئی اے نبی پاک دی بھی سنت ہے تے اللہ پاک دی بھی کی ہے سنت ہے اللہ پاک دا بھی طریقہ ہے اللہ پاک نے اپنا ہاتھ اتے رکھ دیتا اے پہلی نشانی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی دی وفاداری دی اللہ پاک نے قرآن مجید دے اندر بیان فرمائی اللہ پاک نے انہاں بیعت رضوان والیاں نو 4 انعامات کیتے نے 4 انعامات کیڑے کیڑے پہلا لقد رضی اللہ پاک نے فرمایا میں انہاں تے راضی ہو گیا انہاں مومنہ دے اتے اے 1400 صحابہ کرام جڑے مومن اتے موجود نے پھر فرمایا اللہ پاک نے فَأَنزَلَ السَّكِينَةَ میں انہاں دے اتے سکونت نازل کر دیتی میں انہاں دے اتے اطمینان نازل کر دیتا پھر اللہ پاک نے فرمایا اِنَّ الَّذِينَ يُبَايِعُونَكَ اے بے شک او لوگ نے جنہاں نے نبی پاک دے ہاتھ دے اتے بیعت کی تھی تے چوتھا انعام کیڑا دیتا وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا میں آن قریب انہاں نوں بڑی شاندار بڑی جاندار قسم دی فتح عطا کر دیاں گا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ چھڑیا سی تے 8 سالہ بعد پورے دا پورا مکہ ہی نبی پاک نے فتح کر لیا سی دوسرا مقام سورۃ البقرہ دے اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ کے پاک تے نازل ہونے والا اللہ ذوالجلال دا قرآن پاک اعلان پہ فرما رہے آگے فرمایا الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیہ فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ اللہ پاک فرما رہے نے او لوگ جڑے اللہ تعالیٰ دے رستے دے اندر سخیاں دا پیشوا حضرت عثمان بن عفان اللہ پاک نے فرمایا الذین ينفقون اموالهم باللیل
او لوگ جڑے اللہ تعالیٰ دے رستے دے اندر مال خرچ کر دینے، باللیل رات دے اندر، والنہار دن دے اندر، سرا وعلانیہ، اعلانیہ طور تے پوشیدہ طور تے کسی نو پتہ نہیں ہو لگن دین دے، اعلانیہ طور تے بھی اس واسطے کر دینے کہ میں دیواں گا تے مینوں ویکھ کے کوئی ہور بھی دے دے گا۔ اے نیت ہوئے پھر تے قابل قبول ہے۔ اگر اے نیت نہ کہ لوگاں دے اندر میرا نام بن جائے، میں اللہ تعالیٰ دے رستے دے اندر بڑا خرچ کرنا، میں امام صاحب نہ بڑی محبت کرنا، کلے کلے بندے نو بندہ دسدا بھی پھرے نام، اے ریاکاری دی شکل آ جائے گی۔ اللہ تعالیٰ نو نمود و نمائش ریاکاری پسند کوئی نہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ ریاکاری دی عبادت کر دے، اللہ پاک دی ایسی عبادت دے منہ دے اتے مار دے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ریاکاری دی عبادت نہیں کرنی بلکہ کیڑی کرنی ہے، اللہ تعالیٰ نو دکھانے، اللہ تعالیٰ دے سامنے عاجز بن کے زندگی گزارنی ہے۔ سرا وعلانیہ فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ کائنات دے امام نے فرمایا ایسا بندہ جیڑا ہے اللہ پاک انہوں اجر بھی بڑا اعلیٰ عطا کر دیں گے، انہوں کسی قسم دی کوئی پریشانی کوئی نہیں، انہوں کسی قسم دا کوئی خوف کوئی نہیں، انہوں کوئی غمی نہیں ہوئے گی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے زمانے دے اندر بڑا تنگی دا دور گزریا، صحابہ کرام نے بڑیاں تنگیاں بیکھیاں نے، ایتھوں تک کہ کائنات دے امام دے گھر مبارک دے اندر دو مہینے تک چولہے وچ آگ نہیں سی بلیا کر دی۔ ایک اسی کھانے بھی چنگا پاندے بھی چنگا وام، پھر بھی رب دا شکریہ ادا نہیں کر دے۔ چالتے نو میں غزوہ بدر دی تاریخ دہراواں تیرے سامنے لے کے آواں۔ 313 مسلمان صحابہ کرام غزوہ بدر دے اندر شریک نے، بدن دے اتے پاٹے پرانے کپڑے پائے ہوئے نے، پیروں ننگے سروں ننگے میدان وچ آ کر کے کھلوتے نے، کادے واسطے دین نو بچانے، اللہ تعالیٰ دی ربوبیت نو بلند کرنے، کائنات دے امام دا ساتھ دینا جے۔ کسے دے کول تیر کوئی نہیں، کسے کول تیر ہے تے چھڑن واسطے کمان کوئی نہیں، کسے کو سواری بھی کوئی نہیں، آئے میدان لے اندر کائنات دے امام نے دعا کی تھی نا اللہ تعالیٰ دے سامنے، اللہ سونیا اگر اے 313 مٹ گئے قیامت تک تیرا نام لین والا دوبارہ نہیں کوئی اٹھے گا۔ اللہ سونیا میں طیف دیاں وادیاں دے اندر پتھر کھا کھا کے 313 جمع کیتے نے، اللہ سونیا میں مکے دے اندر 53 سال دی زندگی گزاری، میرے مکے والے نے مینوں قیدی کرندہ منصوبہ بنایا، مینوں جلا وطن کرندہ منصوبہ بنایا، میرے قتل دے منصوبے بنائے نے، اللہ سونیا میں بڑے آبا و اجداد چھاڑ کے 313 جمع کیتے نے۔ حضرت عثمان اس نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس تنگی والے دور دے اندر موجود نے، کائنات دے امام نے فرمایا اے میرے پیارے صحابہ کرام جی، غزوہ تبوک واسطے سامان چاہیے، چندہ دیو نا چندہ دیو، روپے پیسے دیو، اگر میں اتھے اعلان کر دے ماں دیو مسجد واسطے دے بندے اکھاں کھول کے ویکھ دینے، لے مولویاں نے کامی یہ پھڑ لے آگے، انہاں نو ہور کامی کوئی نہیں، بلکہ جیڑے تیرے میرے پیسے اللہ تعالیٰ دے رستے دے اندر لگ جاون، اللہ دا شکریہ ادا کرنا چاہیے۔ ربا دنیا وچ بڑے کھجل خوار کیتے، ربا دنیا وچ بڑے مسایا کیتے نے، اے تیرے گھر واسطے قبول ہو گئے، اللہ تعالیٰ دا شکریہ ادا کریا کر،
کہ انہیں تیری میری کمائی وچوں اپنے رستے دے اندر تیرا میرا مال قبول کر لے آگے۔ حضرت عثمان نے فرمایا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر میں 100 اونٹ اللہ تعالیٰ دے رستے دے اندر دیاں گا جنگ واسطے۔ کائنات دے امام نے فرمایا عثمان بیٹھ جاؤ۔ حضرت عثمان بیٹھ گئے نے۔ نبی کریم نے فرمایا علی اور بھی ضرورت ہے مال دی۔ حضرت عثمان کھڑے ہوئے نے، پھر 200 اونٹ دیتا اللہ تعالیٰ دے رستے دے اندر۔ نبی پاک بڑے مسکرائے، بڑے خوش ہوئے نے۔ کائنات دے امام نے فرمایا حالے بھی لوڑے مال بڑا تھوڑا جمع ہویا۔ حضرت عثمان پھر کھڑے ہوئے نے، پھر 300 اونٹ اللہ تعالیٰ دے رستے دے اندر، پہلے 100 پھر 200 پھر 300 600 بن گیا۔ بل فرض مثال دے طور تے 1 لاکھ دا بھی اونٹ لائیے کنے بن دے تقریباً 6 کروڑ بن دائے۔ اس دور دا 6 کروڑ، حالانکہ لاکھ دا اونٹ آندہ کوئی نہیں، لیکن لگا لیا جائے نا کہ 6 کروڑ حضرت عثمان نے اللہ تعالیٰ دے رستے دے اندر دیتا۔ کائنات کے امام نے فرمایا عثمان پیارے بیٹھ جاؤ۔ حضرت عثمان بیٹھ گئے نے۔ کائنات کے امام نے فرمایا ہلے مال دی اور بھی لوڑے۔ حضرت عثمان گھر دے اندر گئے نے، 1000 اشرفی لے کر کے آئے تھیلی نبی پاک دے سامنے رکھ دیتی ہے۔ کائنات کے امام نے فرمایا ما ذر عثمان ما ذر عثمان ما عمل بعد اليوم۔ اے میرے پیارے عثمان اگر آج تو بات تو کوئی عمل نہ بھی کریں تے تو پھر بھی اللہ تعالیٰ دی جنت دا حقدار ہو گیا ہے۔ حضرت عثمان نے فرمایا اگر تو عمل نہ بھی کرے نا آج تو بات تے تو پھر بھی جنت دا حقدار ہو گیا۔ ایتھے اٹھ کر کے کوئی آکھے بکواس کرے کوئی پھونکے حضرت عثمان جنتی نہیں ہو خلیفہ ہی نہیں، ہنہ دے کہن نال کی ہونا ہے تے ہے ہی کافر۔ دنیا کائنات دے گندے غلیظ ترین کافر تے پائے جاندے نے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے صحابہ کرام اللہ تعالیٰ دیاں جماعتاں نے، اللہ پاک دے گروہ نے، انہاں نے جانا دیتیاں اپنا مال پیش کیتا اللہ تعالیٰ دے رستے دے اندر۔ کینج مال پیش کیتا، کینج جانا قربان کیتیاں کہ چال دے زمین دے اتے سن تے جتی جڑی پیراں وچ پائی، صحیح بخاری دے الفاظ نے او دا کھڑاک جنت وچ سنائی دیندا۔ ایدہ انہاں نے اللہ پاک نو منیا، انہاں دیاں سخاوتاں، انہاں دیاں وفاداریاں، انہاں دا پیار، انہاں دی محبت۔ اللہ پاک نے ایک اور مقام دے اندر حضرت عثمان دی فضیلت بیان کی تھی۔ آخری مقام تے گل مکائیے، سورۃ البقرہ 2 سپارہ، اللہ پاک نے کی اعلان فرمایا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ ذوالجلال دا قرآن پاک اعلان پیا فرما رہا جی، فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ اے جڑے اللہ تعالیٰ دے رستے دے اندر شہید ہو جاون انہاں نوں مردہ نہیں ہو کہنا، اے مردہ کوئی نہیں بلکہ بل احیاء، اے زندہ نے، وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ، لیکن تسی شعور نہیں ہو رکھ دے۔ حضرت عثمان دی شہادت دے بارے کائنات دے امام نے پہلے ہی پشین گوئی کر دیتی ہے۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال حضرت ابو بکر، حضرت عمر رضی اللہ تعالی عنہما تے حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہم چلے گئے نا احد پہاڑ دے اندر۔ احد پہاڑ دے اتے چلے گئے نے تے احد پہاڑ ہلن لگ پیا۔ کائنات دے امام نے اپنا پاؤں ماریا احد پہاڑ تے اور فرمایا پہاڑ ہے تو جاننا کوئی نہیں، تینوں پتہ کوئی نہیں، تیرے اتے ایک شہید ہے، ایک جناب 2 شہید ہے تے ایک صدیق ہے، ایک نبی ہے۔
دو شہید تیرے اتے موجود نے، ایک دا نام حضرت عمر بن خطاب، دوسرے دا نام حضرت عثمان غنی، ایک صدیق حضرت ابو بکر صدیق، ایک نبی کائنات امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی دی جدو خلافت آئی، خلیفہ سوم بن گئے، امیر المومنین بن گئے نے، دور گزردہ گیا، شام دے اندر گورنر حضرت امیر معاویہ تے نبی پاک دیاں دو بیٹیاں حضرت عثمان دے نکاح دے اندر، اے دوویں ماواں جدو دنیا تو چلیاں گئیاں، حضرت امیر معاویہ دی بہن حضرت سیدہ نائلہ رضی اللہ تعالی عنہا اینا دے نکاح دے اندر آگئی، سید ذاتی نکاح دے اندر آئی ہے، حضرت عثمان دے دور دے اندر فتنہ اٹھنا شروع ہو گیا، عبداللہ بن سبا یہودی جیڑا اے لوگاں دے کنہ دے اندر آوازاں پان لگ پیانا، اے ویکھو جی اے جڑے امیر المومنین نے اے کام نہیں ہو کرا رہے، کوئی انہاں دے دور دے اندر کوئی فتوحات نہیں ہو رہی، کوئی تبدیلی نہیں ہو رہی۔ ساڑھے بھی بندیاں دی عادت ہوندی ہے نا، ایویں چار بندے بیٹھے ہوں تے تیلی لا کے آپ سیڈ دے ہو جاندے، او چاراں نوں لڑا دیندا ہے، بھاویں انہاں دی بچپندی یاری ہوے، بھاویں 20 سال پرانا تعلق ہوے، انہاں کئی بندے شیطانی کر دیندے نے، لیکن کرنی نہیں چاہیے۔ عبداللہ بن سبا نے نا ٹامے جتھے جتھے جانا، تاجر بھی سی، انہیں جناب جتھے جانا اوتھے لوگاں دے کان بھرنے شروع کر دیتے، اے امیر المومنین چنگے نہیں، او فتنہ اینا پھیلیا کہ ایک جماعت دی شکل اختیار کر گیا، تے حضرت عثمان ایک دن خطبہ پڑھا رہے نے، تے اے لوگ آگئے مدینے دے اندر، اے لوگ جدو مدینے دے اندر آئے نے، حضرت عثمان خطبہ دے رہے نے، تے خطبہ دیندیاں ایک بندہ وچوں کھڑا ہویا، 1 2 3 4 5 10 کھڑے ہو گئے نے، پہلے عام گلاں باتاں چلنیاں شروع ہو گئیاں، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے دور دے اندر ایک آسا بنایا، جنہوں نبی پاک ہاتھ دے اندر پکڑ کر کے خطبہ دیا کر دے سن، حضرت ابو بکر نے بھی پکڑیا، حضرت عمر نے بھی پکڑیا، اور حضرت عثمان دے ہاتھ دے اندر ایک سبائی والا اٹھیا نام، انہیں سوٹی پکڑی تے سوٹی توڑ دیتی ہے، مسجد نبوی دے اندر میدان جنگ بن گیا، جناب بحث شروع ہو گئی، انہاں پتھراؤ کرنے شروع کر دیتے، سبائیت نے ایک پتھر جا کر کے حضرت عثمان دے سر مبارک دے اندر لگیا، خون چلے آپ زخمی حالت دے اندر، آپ نو گھر پہنچایا گیا، انہاں جناب سبائیاں نے اے فتنے والیاں نے حضرت عثمان دے گردہ محاصرہ کر لے آگئے، انہاں دی نماز پڑھانی بند کر دیتی، انہاں دا گھروں نکلنا بند کر دیتا، انہاں دا جمعہ پڑھانا بند کر دیتا، گھر دے اندر قید کر دیتا انہاں۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ ایک دن آئے نہ چھپا کے کچھ سامان بھی لے کر کے آندہ، حضرت عثمان دے گھر دے اندر آئے چھپا کے لے کر کے آئے نے، 3 گلاں باتاں رکھ دیتیاں حضرت عثمان دے سامنے۔ پہلی گل کی رکھی ہے، اے عثمان تسی اپنی خلافت تو استعفیٰ دے دیو، اپنی خلافت تو دستبردار ہو جاؤ۔ حضرت عثمان نے فرمایا میں خلافت تو دستبردار کدوں دا ہو جانا سی، لیکن کائنات دے امام نے مینوں فرمایا سی اے عثمان اللہ تینوں ایک ایسی قمیض پہنائے گا جنہوں کچھ لوگ اتارن دی کوشش کرن گے، لیکن تساں اتارنی کوئی نہیں، اینا بڑا زور لانا ہے اتارن دی کوشش کرنی ہے، تسی نہیں ہو اتارنی قمیض، آندے میں خلافت نہیں ہو چھڑنی نام، کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی گال جڑی میرے واسطے بڑی معنی رکھ دی ہے۔ دوسری گل کی تھی نام، اے عثمان تسی شام دے اندر چلے جاؤ نا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے کول، اوتھوں دے حالات بڑے جناب وی آئی پی نے، اوتھوں دے حالات بڑے اچھے نے، ایتھے جڑے لوگ نے نہ تانوں بڑا تانگ کرنے۔ حضرت عثمان نے فرمایا میں چلاتے جاواں میرے کولوں مدینے دی جدائی برداشت نہیں ہونی۔ 2 گلاں باتاں ہو گئیاں تے دوویں نہ منیاں، تے حضرت علی المرتضیٰ نے تیسری گل کی فرمائی اے میرے پیارے عثمان
پھر مینوں اجازت دے دیو میں اس صبائیت دے پرخچے اڑا کے رکھ دیاں گا میرے بازوਆਂ دے اندر اتنا دم موجود ہے میں نہ ساری صبائیت دا ستیہ ناس کر دیاں گا میں او علی جنہیں خیبر دا دروازہ اکھاڑیا میں او علی جڑا 1000 بندے نہ لڑن دی طاقت رکھن والا بندہ میں ایک وار دے نالو دے 2 ٹکڑے کر دیتے سن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نے فرمایا نہیں میں مدینے دے اندر خون خرابہ نہیں ہو چاندہ مدینہ امن والا شہر تھے امن ہی قائم ہوئے گا نام ایک گال بعد پہنچیے شام دے اندر حضرت امیر معاویہ نو پتہ چلے ہے کہ حضرت عثمان دے گردہ محاصرہ کیتا صبائیت نے ادھروں لشکر لے کے چل پے نے حضرت امیر معاویہ شام دے وچوں چلے 18 ذوالحج دا دن آ گیا انہاں لوگاں نو پتہ چلیا امیر معاویہ مدینے وچ آ گئے ساڈا نام و نشان نہیں ہوں بچے گا ساڈا کی ساڈیاں نسلاں دا بھی نام و نشان نہیں ہوں بچنا امیر معاویہ تے جنگ جو سپاہ سالار نے انہاں نے حضرت عثمان دے گھر دے اندر وڑنے دی کوشش کی تھی انہاں نے بڑے تے جناب تلواراں دے نال گھر والیاں نو زخمی کرنا شروع کر دیتا ہے تے اسے صبح حضرت عثمان نے اپنے گھر والیاں نو بلا کر کے آندے نے اے میرے گھر والیوں میں خواب دیکھ چکیا میں روزہ رکھیا نام تے میں صبح تہجد ویلے خواب دیکھے کائنات دے امام نے فرمایا اے عثمان بڑے دن ہو گئے تینوں روزہ رکھ دیا آج ساڑھے نال افطاری کر تینوں جنت دا پانی پلائیے تینوں جنت دا کھانا کھلائیے تے میں ہاں کر لئیے انہاں دے نال تے مینوں لگدا ہے آج میری زندگی دا آخری دن ہے حضرت عثمان دے گھر والے آندے نے اے جدیاں گلاں باتاں نہ کرو لیکن عبداللہ بن سبا دے ساتھیاں نے حملہ کر دیتا حضرت سیدنا عثمان نے قرآن مجید دیاں آیتاں پڑھنیاں شروع کیتیاں نے پہلا سپارہ کھولیا سورۃ فاتحہ پڑھی تے سورۃ بقرہ شروع کر دیتی پہلا سپارہ مکمل ہونے والے ایک آیا نہ سبائی حضرت عثمان وال تلوار دا وار کرن لگی ہے امنا جی سیدہ نائلہ رضی اللہ تعالی عنہ نے اپنا ہاتھ اگے کر دیتا تلوار اتنی تیز ہے کہ ماں جی دیاں انگلاں کاٹ گئیاں تے حضرت عثمان دے گردن دے پیچھے وار لگی ہے حضرت عثمان دا سر قلم کیتا ہے نا ظالمان نے حضرت عثمان دی شہادت ہوئی ہے تے خون مبارک دے چھٹے قرآن مجید دے اوراق تے گرے نے واہ عثمان میں تیری عظمت قربان جاواں کل قیامت دا دن ہوئے گا کسے دی گواہی کوئی دے گا کسے دی گواہی کوئی دے گا کل قیامت دا دن ہوئے گا تیری شہادت دی گواہی رب دا قرآن دے گا حضرت عثمان دی شہادت دی گواہی کون دے گا رب دا قرآن دے گا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ صِبْغَةَ اللَّهِ وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ صِبْغَةً یہ جڑا اللہ والا رنگ چڑھیا ہے نا یہی رنگ سب تو آلہ جے حضرت عثمان شہید ہو گئے تے اینے حالات خراب ہوئے 2-3 دن تے حضرت عثمان نو دفنایا نہ جا سکیا پھر رات دی طریقیاں دے اندر حضرت عثمان نو دفنایا 18 ذوالحج نو اور دنیا فانی تو کوچ کر کے چلے گئے حضرت امیر معاویہ مدینے پہنچے پھر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے چون کر کے عبداللہ بن سبا دے ساتھیاں نو سر قلم کیتا انہاں نو جہنم واصل کیتا اللہ پاک دے کولو دعا ہے حضرت عثمان جیسا حیا پیدا کرن دی توفیق عطا فرمائے انہاں جیسی سخاوت اپنان دی توفیق عطا فرمائے جیسی انہاں نے زندگی گزاری اللہ پاک سانو انہاں دے نقش قدم دے اتے چلن دی